اللہ اکبر. اگلا پارٹ سنے نا. چلو تو کو سنے آقا دا ایک معجزہ سنے نا. کیا یاد کرے سو آج ہو سکتے میری زندگی دی آخری محفل ہوئے. اے حقیقت بات ہے. چلو نظام قدرت ہے. اسا ہر سا کو آخری سمجھ کے ٹھیک ہے نا. سی خاتم المرسلین شاہ دنیا ہوندی جن تے دیداں بھی ہر جہاں بھلیندا گیا. قبلہ کاری شوکت صاحب اللہ سلامت رکھے. اللہ ساڈے کیمرہ مین کالی محمد شوکت صاحب دی میں نظر کرنا چاہتا ہوں. ایسی گال بڑی قابل غور ہے. خاتم المرسلین شاہ دنیا ہوندی جن تے دیداں بھی ہر جہاں بھلیندا گیا. اوندی گئی صحت تر تھیا اینجا اثر جیڑا آیا ہو کو سے رنگیندا گیا. سبحان اللہ. بھئی خاتم المرسلین شاہ دنیا ہوندی جن تے دیداں بھی ہر جہاں بھلیندا گیا. اوندی گئی صحت تر تھیا اینجا اثر جیڑا آیا ہو کو سے رنگیندا گیا. کیوں سائیں کو رب اکبر جوڑیا ہے دل پر کرے جنتے نظر ونجن ڈوبدے بھی تر اے شمس و قمر کیا حجر کیا شجر تسے سارا دار سیدے تابع عمر لتھے سجگوں بلائے چن چیر دکھائے پتھرا تو بلائے انجا لاڈلا محبوب رب سی خالق بنائے سی علیحدہ گیا رب کرے نہ گیا. ایک دی بے دینہ سوال کیتا ساکو معجزہ ایک دکھاو سونا. اے پتھر سفید تھی سرخ وجے وچ درخت سونے دا جماو سونا. شی لڑیاں ہومن سیدھے کڑیاں ہومن پھلا جڑیاں ہومن سو پتر ہوئے ہر لڑی اوتے او مخالف گال کریندا گیا. اگلی گال بڑی قابل وہ کہ ہر لڑی اوتے میٹھا میوہ لگا. ہر پتے اوتے سونا کلمہ لکھا چھی قسم دے میوے ضرور ہوون امرود کھجور تے سیب میٹھا بیا بیر انار انگور ہوون بی بی آمنہ دا چن سونا شاہ زبان ساری گال ایمان چھی زیکے دسن ایک میوے وچوں چھی زیکے دسن ایک میوے وچوں او گال تو گال گڑھے دا گیا. ول شاہ خدا ہے اتو تے ڈٹھا کیا ہے امر تے دا مینا مولا ڈسا فرمایا خدا کوئی دیر نہ لا جڑی تیری رضا ہوئے میری رضا. ول شاہ خدا ہے اتو تے ڈٹھا کیا ہے امر تے دا مینا مولا ڈسا فرمایا خدا کوئی دیر نہ لا جڑی تیری رضا اوہ میری رضا. شان منکر لیکن گلا ول نہ کرن خوش تھی تے منن در آیا سوالی نہ خالی وجے و امت سائل فلا تنہر. در آیا سوالی نہ خالی وجے خود خالقی میں فرمیدہ گیا. جا اشارہ کیتا سونے سردار ہے رنگ سرخ او پتھر دکھاون لگا. شی لڑیاں والا درخت سونے دا سی او پتھر وچوں نظر آون لگا. ہر لڑی اتے ایک چیڑی بھی ہے چیڑی کلمے دا پئی گھبکار دکھائے جے دے کرنے پہ کو گیا ڈر اتے بہو آکے آؤ بھیا آؤ ٹھیک قربان پیارے محمد تو. ہر کوئی نعتاں وے سیدھا سنے دا گیا ہر کوئی کلمہ وے سیدھا سنے دا گیا. تو حافظ صدا سونے نعتاں پڑھا او تو حافظ صدا سونے نعتاں پڑھا. نانا حسنین دا شاہ کونین دا لکھاں عیباں دے عیب دھویندا گیا لکھاں عیباں دے عیب دھویندا گیا.